أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. وقال الله تبارك وتعالى في مقام آخر: يا أيها المزمل قم الليل. ادھر دیکھیا جی، ایک قوم اللیل، ایک استادہ نے جڑا پڑھایا تھا قم الليل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتیلا. لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان. پڑھا کر. لکھنا نہیں آتا تو کی کریا کر، پڑھیا کر. جی جی میرے پیارے ویر، لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان. پڑھا کر. پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر. لا ریب تیری روح کو تسکین ملے گی. لا ریب نہ ختم ہونے والی. لا ریب تیری روح کو تسکین ملے گی. تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر. آ جائے گا تجھے انسان جینے کا کرینہ. تو سرور کونین کے فرمان پڑھا کر. جی جی میرے پیارے ویر، اور آخر تے صاحب قرآن تا ٹچ دیاں گا. جناب میری تمہید تے میرا خطبہ فرمایا وفی مقام یا ایوہ النبی. کیوں جی؟ ایک اے طریقہ یا ایوہ النبی، اگر رکنا ہے تھا، نہیں رکنا تو پھر الگ طریقہ ہے. ہاں سبحان اللہ. ادھر دیکھنا یا ایوہ النبی انا، ادھر بھی یو انا، یہ نہیں یا ایوہ النبی. پیش نو اتھے تک لے جانا ہے. آپ سے کاریہ بول دے نہیں، پیش نو اتھے تک لے جاندے نے. کئی مولوی اجے بھی ساڑی کاریاں دی اتھے پیش نہیں جاندی.
استاد جی فرماندے ہوندے سن کہ بیٹھے نا کوئی اپنی ربڑیاں ماردا پیا ہوندا تے استاد جی کہندے ہوندے ایک دن جامعہ عزیزیہ سائی وال بیٹھے استاد جی بھی نال قاری عبدالحفیظ خطیب ایشیا استاد جی تو رات میرے استاد جی تے فن خطابت دے ہوئی نے تو جناب کہندے نے میرا دل کردا ہے اینو نا ایتھے سٹیج تے کان پھڑاواں میرا بس چلے تا اللہ اکبر اللہ ایڈا غلط قرآن انا للہ جی ادھر ویکھنا ہاں جی اگے او اج تے دور ہی بدل گیا میں ایتھے سٹاپ کیتا یا ایھا النبی ہیں جی سبحان اللہ دی کڑکار آئیے اگے جی سبحان اللہ نہیں اگے انج ہوندی سی یا ایھا النبی اگے بدل کہنا سبحان اللہ ہے جی ہیں اللہ اکبر اللہ ادھر ویکھو جناب یا ایھا النبی أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد دل ہی ڈھر جاندہ کلیجے نو رک بندے نے رک محبتاں دے آقا دا نام اتنا پیارا ہے اتنا مٹھاساں والا نام سبحان اللہ جدے اندر محبت اتفاق دی دعوت موجود ہے دعوت دا تقرار موجود ہے ہونٹ ایک ویری نہیں آقا دا نام لو دو ویری جفیاں پڑھ دے اللہ اکبر اللہ وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء نہیں سمجھے دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے پتھر مارنے والوں کو ایک دعائیں دینے والے لاکھوں کروڑوں دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے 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 دوستوں بزرگوں بھائیوں معززین کرام اور ذی وقار علماء کرام اور میری قابل صد احترام ماں و معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اس عظیم الشان جامعہ دار القرآن دے اس عظیم الشان ادارے دے سالانہ اس جلسے نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے محترم قاری محمد یوسف نہیں کہنا صف تے صف چ فرق ہے یوسف قاری محمد صف کہنا ہے صف نہیں کہنا صف اور ہوندی ہے صف اور ہوندا ہے جی قاری محمد یوسف جناب فاروقی صاحب حافظہ اللہ تعالی انہاں دے تمام رفقا ماشاءاللہ اے ویکھو میرے جناب بیزبان آج دے قاری صاحب نے ہیں ہی ہیں محترم جناب بھائی محمد عنایت کھوکھر صاحب ہیں جی حافظ عبد الباسط جنہ دی دستار بندی ہوئی ہے ماشاءاللہ انہاں دے والد گرامی اللہ اکبر اسی طرح جناب سرفراز انہاں دے والد گرامی محمد صدیق کھوکھر صاحب اور اللہ دی مہربانی نال اللہ نے بڑیاں شانہ تے عظمتاں عطا فرمائیاں ماشاءاللہ قرآن دے قاری بنتے چلے جا رہے نے خاندان دے اندر حافظ محمد احمد انہاں دا بانجا ماشاءاللہ فیصل آبادی اور ٹائم نہیں سی ورنہ 10 منٹ لاندا تے انہیں بھی تھرتھلیاں مجا دینیاں سن اللہ دی مہربانی نال ساڈے شاگرد اللہ دی توفیق دے نال اسی انشاءاللہ بڑی محنت کرنے ہاں اور اسی طرح ایتھے بھی ماشاءاللہ ود تو ود محنت ہو رہی ہے اللہ انہاں تینی اداریاں نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے کہہ دو آمین تھوڑی بات آئی آمین ماشاءاللہ جی میرے پیارے ویر بغیر تمہید دے بیان شروع ہوندہ ہے غور نال سنیا جی ادھر میں بیان کرنا ہے قرآن اور صاحب قرآن ویسے تے
اج کل میں لوری جڑی نا ترسان تڑپان واسطے رکھی ہوئی ہے، سنان واسطے رکھی نہیں ہوئی، سناندا تے میں ہے ہی نہیں کدھر ہے جی۔ کل پرسوں میرے 2 خطاب سن، کل 2 تقریراں سن، میں جناب جتھے بھی گیا لوری میں نہیں سنائی، اج بھی پتہ نہیں نہ سناواں، لیکن بات یہ ہے کہ شاید تہاڈا رخ بن جائے تے سنن والی گل تہاڈے جو نظر آئی تے شاید میں سنا ہی دیاں 1-2 شعر۔ تو برکیف لوری رکھی ہوئی ہے اج کل صرف ترسان تڑپان واسطے، بندے ترسدے پھڑکدے کئی پھڑک جاندے نے، کئی بغیر لوریوں سنے قبراں چلے گئے۔ اللہ اکبر اللہ، میرے پیارے ویر غور فرمانا، قرآن اور صاحب قرآن مضمون ویسے میں چھیڑے اللہ دی مہربانی دے نال، یہ قرآن دا مدرسہ ہے اور بچیاں نے دستار بندی بچیاں دی ہوئی ہے، چلو ایک خطیب دا بیان تے قرآن تے ہو جانا چاہیے نا، قرآن اور صاحب قرآن تے۔ ادھر ویکھنا، توجہ فرمانا جی میرے پیارے ویر، اللہ کریم نے فرمایا لو انزلنا هذا القرآن، فرمایا اگر اس قرآن پاک نو اللہ کریم فرماتے نے اسی نازل کر دیندے اعلی جبل کسے پہاڑ تے، لرأيته خاشعا متصدعا من خشية الله۔ ہاں جی تسی ویکھ دے سونیا کہ وہ اللہ دے ڈر کولوں ایویں جناب تھر تھر کمبل لگ جاندے، آوازاریاں کر لگ جاندے۔ نال ہی اللہ فرمایا وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ، یہ مثالاں لوگاں واسطے بیان ہوندیاں نے، لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ، تاکہ غور و فکر کرن، تدبر کولو کام لین۔ میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث ابو داؤد شریف اندر صحیح سند نال حدیث موجود ہے۔ اللہ دے نبی نے فرمایا زینوا القرآن باصواتکم، فرمایا قرآن مجید نو اپنی خوبصورت آوازاں نال بنا سوار کے مزین کر کے سوہنا جا کر کے پڑھیا کرو۔ اے جے ترجمہ لمبی چوڑی بات نہیں، ایک حدیث بخاری دی لیسا مننا والی، میرے تیرے پیارے نبی نے فرمایا لیسا مننا لمن لم يتغن بالقرآن، فرمایا او بندہ جڑا قرآن پاک نو سونے انداز نال طرز نال نہیں پڑھدا، خنا دا مانا علماء کو پوچھ لیا جے ترنم نال نہیں پڑھدا او لیسا مننا، لیسا مننا، او ساڈے وچوں ہی نہیں۔ قرآن نو ہاں جی بدی جی آواز نال بدے جے انداز نال نہیں پڑھنا چاہیے۔ اگر کسی نو پڑھنا نہیں آندا بھرے مجمع اندر کہے پڑھنا سونی آواز نال سونے تلفظ نال چاہیے، لیکن مینوں پڑھنا نہیں آندا انج کہہ دے، انج کہہ دے مینوں پڑھنا نہیں آندا، کہ جائے کہ اے تے واعظ لو، اے تے واعظانہ، اے تے رضی درزے، او یہ کیڑا علمی واد ہے، اوتے متھے تے وٹ پا لینے، اے تے بد نان صافی پھر کیڑا بندہ 3 سال حفظ تے لائے گا، کیڑا 3-4 سال تجوید تے لائے گا، کیڑا جناب ہے جی BA BEd MA تک تعلیم حاصل کرے گا کہ ترجمہ صحیح کیتا جائے، ہے جی اللہ اکبر اللہ، پھرتے ایویں پر ہے جی سارا پھر لگا بغیر او تہاڈا تے ایتھے تے معاشرہ عجیب ہو گیا۔ اللہ دی قسم کھا کے کہنا ایکو جے مولویاں نو تسی لوگ علامہ کہندے ہو جڑے اُتے بیٹھ کے قرآن پاک دی قید نہیں پڑھ سکدے۔ پھر حافظ سید سبطین شاہ صاحب دی بات میں بڑی پسند آئی، بند کرو مدرسے یونیورسٹیاں بند کر دیو، کیوں اتنا پیسہ خرچ کر دیو؟ ایک ایہو جے جاہل پڑھلے درجے دے جاہل نو جنوں ایک اُتے دیکھ کے قید قرآن دی پڑھنی نہ آوے، او جناب ساڈے سر تے لین کے بٹھا دیندے ہو شاہ صاحب کے اندر۔ یہ اللہ دا نام منو جی ایسا جاہل اگر او جج علامہ ہے تے علامہ اقبال کون ہوئے گا؟ انہاں نوں کی کہو گے؟ علامہ احسان کون ہوئے گا؟ علامہ ابوالکلام آزاد کون ہون گے؟ انہاں نوں کی کہو گے؟ اس واسطے اپنی اصلاح تسی بھی کرو، سارا نہیں کہ مولویاں تے سارے اعتراض کٹھے کر کے وہی جڑ دے رہا کرو، ہر ویلے وہی سوچ دیا کرو، اپنی بھی اصلاح کرو۔ جی میرے سونے ویر اللہ اکبر اللہ، جی ادھر کو بخاری مسلم دی متفقن علیہ روایت ایک اور آ گئی جے، میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد
آواز نہیں آئی، آواز نہیں آئی، پھر کہہ دو صلی اللہ اللہ میں کدھر علماء تا نہیں میں کہہ دیتا ہے جی، ناراض ہو گئے ہو، اللہ معاف فرمائے۔ اللہ ادھر ویکھنا ذرا میرے پیارے ویر، سونے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث کیویں بنی؟ حضرت اسید ابن حضیر قرآن دے کاری اپنے گھر دے اندر قرآن مجید دی تلاوت سورہ بقرہ تلاوت کر رہے نے، تہجد دی نماز اندر پڑھتے پے نے، نیند دا غلبہ جناب دور کرنے واسطے کچھ آواز نال قرآن پڑھتے پے نے، پڑھ سکتے ہو جائے نفلاں دے اندر تہجد دے اندر آواز نکال کے بھی قرآن پاک پڑھیا جا سکتا ہے۔ یہ قرآن پہ پڑھتے نے، انہاں دا گھوڑا کول بنیا ہویا ایویں اچھلدا ہے بدکدا ہے، اور جناب حضرت اسید ابن حضیر فرماتے نے مینوں خطرہ لائق ہویا کدھر میرے بچے یحییٰ نو جڑا میرے کول لیٹیا ہویا ہے انہوں اپنے سما تلے روند کے نہ لگ جائے، جلدی نال تلاوت بند کر دینے، ایویں اگیوں پچھیوں سجیوں کھبیوں نظراں ماریاں، کچھ نظر نہ آیا، کہندے نے آسمان بنے ویکھیا ایک بدل دا ٹکڑا نظر آیا، ادھے اندر ستارے چھل مل کر رہے نے، چھتری نما صاحبان ادھے اندر چھل مل جگمگ کر دے ہوئے ستارے نظر آئے۔ دوسری مرتبہ بھی یہ ہویا، تیسری مرتبہ کہندے نے گھوڑا اور زیادہ اچھلدا ہے، میں جلدی نال تلاوت بند کر کے آسمانہ بنے ویکھیا، بدل دا ٹکڑا میرے سر دے قریب تو ہو کر کے آہستہ آہستہ ادا گندا نظر آ رہا ہے، ستارے اگے نالوں زیادہ روشن نظر آئے، میرے ویکھدیاں اے جناب ستاریاں دا جھنڈ میریاں نظراں تو غائب ہو گیا۔ حضرت اسید فرماتے نے تلاوت بند ہو گئی، سویر ہوئی، اللہ دے پیارے نبی نو جا کے عرض کیتا سونے ہاں انج رات میں قرآن دی تلاوت کر رہا تھا، انج ہویا کہ او ستاریاں دا چھتری نما صاحبان ویکھدیاں غائب ہو گیا، میری نظراں تو اوجھل ہو گیا۔ میرے نبی نے فرمایا اسید تلاوت جاری رکھ دیو، قرآن پڑھدا رہندے ہو۔ حضرت اسید کہندے نے سونیا مینوں معصوم جان تے ترس آ گیا کہ چھوٹے جے معصوم بچے نو گھوڑا اپنے سما تلے رون دی نہ ڈالے، اس واسطے میں تلاوت بند کر دیتی۔ میرے نبی نے فرمایا سن اسید، یہ بادل کا، میرے علامہ احسان دے جملے، یہ بادل کا ٹکڑا تو نہیں تھا، یہ تو میرے تیرے رب کی رحمت تھی جو تجھ پہ سایہ کرنے لگی تھی۔ آپ نے فرمایا لو قرأت لأصبحت، اسید اگر تلاوت جاری رکھ دیو، گل سنن والی تلاوت جاری رکھ دیو تے چڑھ جاندا لَيَنْظُرُ النَّاسُ إِلَيْهَا، لوگ اپنی آنکھاں نال فرشتیاں نو ویکھ دے۔ اگلا جملہ اخیر ہو گئی، لا يتوارى منهم، وہ فرشتے لوگوں کی آنکھوں سے چھپ نہ سکتے۔ جی میرے پیارے ویر، قرآن اور صاحب قرآن دی باتاں تے دور نکل جان گیاں، میں صاحب قرآن والا ہاں، میں جو اللہ دا قرآن پڑھے ہے، اللہ کریم نے فرمایا ادھر سن دیا جانا، اللہ نے فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اللہ میں جوڑ رہا تھا، جوڑ دیا میں تھے پہنچیا، میں کیا سید کونین دا تے جگ اتے چھا گیا، جگہ دائے پیر پورے جگ نو جگا گیا، سیرت تے صورت کمال اس دی، جگ وچ ملے نہ مثال اس دی، پیر ساڈا پتھرانو کلمہ پڑھا گیا۔ جوڑ اے میرے جوڑ نے، میرے اپنے جوڑ، اللہ اکبر اللہ اللہ، میں کیا پیر ساڈا پتھرانو کلمہ پڑھا گیا، جی سید کونین دا تے جگ اتے چھا گیا۔ تے میں جدو آکھیا نا ساڈا آکھیا پیر ساڈا،
فوجی بیو کی کہندا ہے گجرات والا ہے کہندا ہے قاری صاحب مینوں نہیں پہلے پتا سی کہ وہ دیوبندی یا بریلوی میری تقریراں سارے سنتے ہیں سارے گھراں لائبریریاں بڑیاں کہندا ہے قاری صاحب بڑے دنوں تو بڑے سالوں تو میرا واقف ایویں سال ہویا جی جی تے کہندا قاری صاحب نبی پاک ہمارے بھی تو ہیں نا جدو آخیا نا ہمارے بھی تو ہیں میں نے سمجھ آ گئی کہ دوسرے پاسے میرے فوجی بیوی صاحب تے کہندے نے نبی پاک اتنا ترجمہ نبی ساڈے بھی نے اسی میں کیا فوجی صاحب تسی بھی تے ساڈے ہی ہو اسی تے انج لوگاں نو نال لڑانے ہاں قاری محمد احمد انشاءاللہ انج لڑانے ہاں لوگاں نو نال لے کے چلنے اللہ دی مہر اوئے اوئے اے کہڑے آواز ہوئے ہے جی اے بٹن کھولی جانے للکارے ماری جانے بندہ آکھے ایک بندہ بھی کدی نال نہ جوڑیا نا نہیں سونیا ادھر ویکھ ذرا مٹھڑے پیرے سوہنے پیارے کہہ کے اپنا کہہ کے کیوں جی ساڈے ادھر ویکھے نا میں آکھیا جناب ہاں جی سید کونین دا تے جگ اُتے چھا گیا جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا سیرت تے صورت تے بڑے بھرا کی ہو گئے سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نہ مثال اس دی پیر ساڈا پتھراں نو کلمہ پڑھا گیا سید کونین دا تے جگ اُتے چھا گیا اگلی گل سن ذرا اللہ اکبر اللہ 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 پہلے میرے پیر دی شراب جوام جھگڑے لڑائیاں وچ قوم بدنام بھلی ہوئی قوم تائیں صدرہ ہی پا گیا سید کونین دا تے جگ اُتے چھا گیا مدنی دے دیکھو علم نشرح لکو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا جیڑی جیڑی گلی گیا گلی وہکا گیا سید کونین دا تے جگ اُتے چھا گیا نبیاں دے وچوں اچا اچا شان ملیا اخلاق سونا جس نو قرآن ملیا بتاں دے پجاریاں نو اکو در پا گیا سید کونین دا تے جگ اُتے چھا گیا مدنی دے جڑے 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 ہڑپے والے ہون سائیوال پورے ضلع دے باسی کیوں نہ ہون پورے ملک پاکستان والے کیوں نہ ہون پوری روئے زمین والے کیوں نہ ہون مدنی دے جڑے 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 یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنوں پیر میرا سینے نال لا گیا سید کونین دا انہاں مصریاں دا انہاں شاہ دا آخری مصر آ گیا جے مدنی دے لبا تے قرآن صاحب قرآن آ جا گیا مدنی دے ٹچ ہی دیتا گیا تقریرہ تے پھر کسے ویلے اینی مدنی دے لبا تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا ورفعنا لکا ذکرک دے اعزاز سونا پا گیا قرآن صاحب قرآن دے القاب سونا پا گیا سید کونین دا تے جگ اُتے چھا گیا ایویں تنی آکھیا اللہ دا قرآن بول دے فقد جاءکم بشیر و نذیر آ گیا جے بشیر بھی آ گیا جے نذیر بھی ادھر ویکھنا میرے تیرے پیارے پیغمبر دا پہلا نکاح یہ آخری پوائنٹ تے گل آخر تے آ جائے گی جے تسی کچھ تڑپو پھڑکو گے تے مینوں ڈر ہویا ہونی نہ کوئی پھڑک جاوے شاید میں لوری سنا دے ہاں پر لوری شاید نہ ہی سنا اے بھی ہو سکتا دوویں ڈبل مائنڈڈ ہاں جی ذہن انج ہی رکھنا استاداں طرح استاد جی پھٹے تے چڑھا کے تھلو پھٹا کھچ دیندے لٹکے رہو ادھر سارے ہے اللہ اکبر اللہ ادھر ویکھنا میرے سونے ویر میرے پیارے اللہ اکبر اللہ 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 میں عرض کرنا چاہنا میرے نبی دا پہلا نکاح سیدہ خدیجہ الکبریٰ نال ہویا سیدہ کے سیدہ بولو بولو سیدہ واہ جی سیدہ یاد ہے نیچے زیر پڑھنی سید نہیں ابو بکر صدیق کیوں ہوتا ہے ابو بکر صدیق او یار لفظ سونا صحیح بولیا جائے نا او دے اندر تحسین بھی ود جلدی ہے اس جملے دی تاثیر بھی ود جلدی ہاں صحیح بولتے صحیح نہ کچھ ایک لفظ ہی پاویں صحیح کر لے جدو میں صحیح کیتے نے میں کہنا ماں دے پیٹ چوں سیکھ کے آتا میں بھی صحیح کیتے ہی نہیں نا غلط ملت لفظ میں صحیح کیتے نے یہ کدا تہاڈا صحیح کرا دیا ناراض تے نہیں ہوگے اللہ اچھا ماشاءاللہ پھر تم علم سیکھنے والے ہو سبحان اللہ اس واسطے تے میں عرض لا رہا ہوں
سیدہ خدیجہ، سیدہ عائشہ، سیدہ فاطمہ، سیدہ زینب، سیدہ جویریہ، سیدہ حفصہ، انج جناب رٹیا کر، انج مچا کریا کر، پھر تیرے غلط جملے جڑے منہ تے چڑھے ہوئے نے، یوسف یوسف والے، او یوسف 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 اعرض عن هذا، یوسف یوسف کہنے والے اس گل نو جانی دے، عزیز مصر کہدا سی نا یوسف اس گل نو جان اس گل تے مٹی پا، اللہ اکبر، میں بھی کہاں گا ہن یوسف دے اتے مٹی پا تے جناب یوسف صف صف نو رٹا لا تے پھر صحیح ہوڑ گئے لفظ ہے، میں نہیں بڑی محنت کرنی پیندی ہے جی میرے پیارے ویر۔ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، اللہ اکبر اللہ اللہ اللہ، جی سیدہ خدیجہ الکبریٰ، بلکہ میرے نبی دیاں بیویاں چو سب تو پہلی بیوی سیدہ خدیجہ نال میرے نبی دا نکاح ہویا۔ میرے نبی نکاح تو بعد اجرہ عروسی دے اندر داخل ہوئے، میرے نبی سب تو پہلی بات کر دینے، آپ فرماتے خدیجہ شاید میرا تیرا نبھا نہ ہو سکے۔ حضرت خدیجہ تڑپ گئیاں کہ انہیاں نے سونیا محبوبہ انج کیویں آ گئے ہو، میں تے تہانوں رب کولوں منگ منگ کر کے لے آئے، انج کیویں فرما گئے ہو؟ آقا فرما دے خدیجہ تو ایسرا یا رب ملیکہ تو نہ ربیں تیرے کول کروڑوں درما دیناراں دا مال ہے، میں نہ میرے کول مال ہوے میں شام نہ پون دیواں، غریباں مسکیناں محتاجاں نوں ونڈ دیواں، میرا دل کرے میں خرچ کرن لگا، تیرا دل نہ کرے میری تیری انپڑھ ہو جائے گی، نبھا نہیں ہو سکے گا۔ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا کردیاں نے میں قربان جاواں محبوبہ تواڈے سونے نا تو میں تے گھر دی دہلیز اندر تیری بات رکھیا سی، پہلے اپنی اللہ نال وعدہ کر لیا سی، اللہ یہ مال مال میرا نہیں ہے، مال تیرے محمد دا ہے، کتے چاون خرچ کرن مینوں کوئی اعتراض نہیں ہوئے گا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نکاح تو بعد فکر معیشت تو آزاد ہو کے قوم دے غم اندر کھوئے کھوئے متفکر رہنے لگ گئے، اللہ کی بنے گا اس قوم دا جڑی شرک دے گھٹاٹو بندھیریاں دے اندر غرق ہوندی جا رہی ہے۔ میرے نبی دی زوجہ محترمہ ستو نال بن دیندیاں، کھجوراں تھیلی پا کے تھما دیندیاں، ایویں مشکیزہ پانی دا بھر کر کے دے دیاں، چنے بن کے نال دے دیندیاں۔ میرے نبی سونے کئی روز تک غار ہرا اندر اللہ دی عبادت اندر مشغول اور مصروف رہنے لگ گئے۔ میرے نبی دی عمر مبارک 40 برس ہوئی ہے، 40 سال دی عمر ہوئی ہے میرے نبی دی عمر مبارک۔ اللہ دی رحمت جوش اندر آئی، اللہ دی رحمت جدو بادشاہ نہ آنا ہوں زمین مردہ ہو جائے، اللہ دی رحمت واسطی ہے تو زمین نو زندگی مل جاتی ہے۔ جدو زمین دل دیا زمین نہ دی دل دی زمین ایک بنجر ہو جائے شرک دی وجہ کر کے، اللہ دی رحمت جوش اندر آوے۔ اللہ اپنا نبی مبعوث فرماندا ہے، اللہ نے فرمایا جبریل جی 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 رب جلیل جا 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 میرا محبوب روندا پیا ہے قوم دے غم وچ غاراں دے اندر، جا جا کے ختم نبوت دا تاج پہنا دے۔ حضرت جبریل آئے میرے نبی نو آ کے آگ دینے اقرا یا محمد، پڑھو سونے ہو۔ اللہ دے نبی فرما دے مانا بقارین، میں کسی انسان کو لو پڑھیا ہویا نہیں، انسان کو لو پڑھیا۔ حضرت جبریل سینے نال لاندے نے، میرے نبی نے فرمایا بخاری شریف اندر الفاظ موجود نے حتی بلغ من الجہدہ، پھٹیا تے چنگی طرح پھٹیا۔ میرے نبی نے آپ پہلے والی بات کی تھی، تیسری مرتبہ بھی جبریل میرے نبی نو پڑھوندا رہا، میرے نبی نو پڑھنے دا آکھتے رہے جبریل اور سینے نال پھٹ کے جناب دبوتے رہے، میرے نبی نے نہیں پڑھیا۔ حضرت جبریل نے چھڑیا تے میرے نبی نے پڑھنا شروع فرمایا۔ جدوں تک جبریل پڑھاندے رہے میرے نبی کیوں نہیں پڑھیا، تے جدوں جبریل نے چھڈیا تے میرے نبی نے کیوں پڑھیا؟ کیوں ہے کیوں پڑھیا؟
تے کیوں نہیں پڑھیا؟ اللہ دسنا چاہتا ہے کل نو کوئی غلام احمد قادیانی دجال دے بارے اندر نرم گوشہ رکھن والا مرتد او بے ایمانی جناح دا پھرے جی انہوں منن والا او دے بارے چ عزت دل اندر رکھن والا میرے نبی دا دشمن قادیانی میرے نبی دے دشمن میرے نبی دی نبوت ڈاکہ مارن دی کوشش کرنے والے او مرتد نے انہاں دے بارے چ کوئی نرم گوشہ نہیں اسلامی حکومت ہوئے تے انہاں دی سزا قتل ہے مرتد دی سزا کی ہے قتل کیوں جی گل سمجھا جی میرے کل نو کوئی جناب دا پھرے غلام احمد قادیانی اس دجال نو نبی منن والا جی تہاڈا نبی بھی کسے دا پڑھیا ساڈے نبی کسے نے کسے کولوں پڑھ لیا تے تاں کی ہویا اللہ دسنا چاہندے سن جدوں تک جبریل پڑھاوندا رہیا میرے نبی نے نہیں پڑھیا اودوں پڑھیا جدوں میں رب نے پڑھایا سبحان اللہ بات پھر دور جائے گی تھے 3-4-5 دلیلاں میرے دین چاہ رہی ہیں لیکن بات اگے چلائیے میرے نبی پہلی وحی تو فارغ ہو کر کے اللہ دے نبی گھبرائے پریشان گھر تشریف لے آئے آگے فرما دے بخاری دے الفاظ نے خدیجہ زملونی خدیجہ میرے تے کمبل پوا میرے تے چادر اوڑا خشیت علی نفسی میں نے اپنی جان دا خطرہ لائے گوڑ لگے آئے میں نے کچھ ہو چلے آئی سیدہ خدیجہ میرے نبی دی غمخار بھی نالے تے کمبل پوائی جا رہی آنے چادر اڑا دیا پیانے نالے کنی انکا لتصل الرحمہ وتحمل الکلا وتقسب المعدوم وتقری الضیف وتعیر ولا نوائب الحق کلا واللہ ما یخزیک اللہ ابدا سونیا لوگاں نال سلا ہاں میں تے بخاری شریف کھولی ہوئی تے میں ویکھیا ترجمے دلاد نال تے کلا واللہ ما یخزی بات وچ پڑھیا جا سکدا ہے لیکن بخاری اندر پہلے خدیجہ تے قسمہ تو ہی گل چکدیاں نے اے انک لتصل الرحم وتحمل الکلا انہاں جملیاں تو پہلے گل یہ تو شروع کر دیاں نے سونیا کلا واللہ کلا واللہ ما یخزیک اللہ ابدا اللہ دی قسم اللہ ہو جے لوگانو ہرگز آیا نہیں فرمایا کر دے جڑے لوگ تہاڈے جیسے ہن تسی لوگاں نال صلہ رحمیاں کرنے والے یتیماں دے طرح تے دست شفقت پھیرنے والے مہماناں دیاں مہمان نوازیاں فرمانے والے ہن حق بات تے ڈٹ جانے والے سچیاں دا ساتھ دینے والے سچیاں دا ساتھ دینے والے میں قسمہ چونکہ اگنیاں کلا واللہ ما یخزیک اللہ ابدا میرے نبی تو چادر اڑا دیتی گئی تسلیاں دے یہ تے گل پکی ہے نا اگر بندے نو نیک تے غم خار بیوی مل جاوے لاڈیاں لڑان والی محبتاں فرمان والی حوصلے بدان والی بندہ لڑیا بولیا تھکا مانتا باروں جتنا بھی زیادہ آیا ہوئے نیندرہ میں تے گوڑیاں ہی آ جایا کر دیاں نے اسی طرح میرے نبی نو دا حوصلہ بڑھا دیتا گیا میرے نبی تے چادر اڑا دیتی گئی میرے نبی نو لاڈیاں لڑا دیتیاں گئیاں میرے نبی نو حوصلے دے دیتے گئے میرے نبی لمبی تے گہری نیند سو گئے آسمان والے فرمایا یا ایوہ المدتر کملی اوڑنے والے پیغمبر سون واسطے نہیں آئے ہو سونیو کملی اوڑنے قوم کھڑے ہو جائیے فانذر لوگوں کو جہنم کی آگ سے ڈرائیے وربک فکبر اللہ کی کبریائی بیان فرمائیے میرے نبی اللہ دا حکم سننے دے بعد کھڑے ہو گئے اٹھے پھر ساری زندگی اٹھے ہی رہے ساری زندگی میرے نبی کمر بستہ ہو گئے اللہ دے نبی شب و روز یہ کر دیتا ہے اللہ دی تبلیغ اللہ دی الہ کلمت اللہ دی تبلیغ واسطے میرے نبی جہاد کرتے نے تبلیغ کرتے نے نماز پڑھتے نے اللہ نے کو حکم ارشاد فرمایا اللہ فرما دینے فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب سونیا جدو فارغ ہو جایا کرو نفلی فرضی نماز تو فارغ ہو جایا کرو فرضی جہاد
عبادت ہو، فارغ ہو جایا کرو فرضی تبلیغ تو، پھر کی کریا کرو نفلی عبادت اتنی زیادہ کریا کرو کہ فن سب اپنے آپ نو تھکا دیا کرو۔ میرے نبی نے جدو اے حکم سنیا نا، پھر تے میرے نبی ساری رات، گل سننے والی ساری رات میرے نبی قیام کرن لگ گئے۔ حضرت دے پیر سو جانے ایک صحابی کہندا ہے میں سونے نبی نو ویکھیا حضور سجدے دے اندر میرے نبی دے سینے وچ رونے دی انج آواز آ رہی ہے جویں ہانڈی چولہے تے کھول رہی ہوندی ہے۔ میرے نبی دے پیر سو جانے عرش والے نے آسمان تو فرمایا سونیا ہن گل آ گئی ہے دا ترجمہ جڑی میں پہلے پڑھی تھی، یا ایھا المزمل دی چادر والے قم اللیل، ادھر کو قم اللیل الا قلیلا، سونیا قیام ضرور کریا کرو مگر قلیل تو مراد کی ہے کی ہے نا تھوڑا، قلیل تو مراد کی ہے تھوڑا ہی ہوندا ہے، کیوں جی تھوڑا قلیل تھوڑے نو کہندے نے۔ اگلی آیت پوری قلیل دی وضاحت اندر کیوں آئی، ادا ترجمہ سنیا جی نصفہ ادھی رات، کیوں جی ہو دی ضمیر ہے نا لفظ رات وال جا لی، رات ہے نا جڑی ساڈے پنجابی اندر یہ مؤنث ہے لفظ مؤنث، لیکن عربی اندر مذکر جے ہے جی نصفہ لیل دا پہلے ہے نا لیل دی ضمیر ہو دی ضمیر لیل وال جا رہی ہے، لفظ لیل مذکر ہے یعنی نصفہ او دا نصف او کدا نصف رات دا ادھی رات جدا معنی بن گیا نا، ہاں جی قلیل دی وضاحت کی تھی نصفہ او انقص، ادھی رات او انقص یا اے دے نالو گھٹ، منہو قلیلا، اور او دے تھوڑے وچوں بھی تھوڑا تلاوت کریا کرو، تھوڑا قیام کریا کرو سونے ہو۔ واہ جی واہ، جے قلیل گلا کہہ دیندے اللہ سونا کلا قلیل تے بات مکا دیندا تے نبی پاک نو شوق ہی انہا سی، قلیل تو مراد بھی میرے نبی 5-7 گھنٹے دا قیام سمجھ لیندے، تاں اللہ نے اگلی پوری آیت اندر وضاحت فرمائی ہے سونیا قلیل دی وضاحت نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ، نہیں سمجھے او زد علیہ، سونیا بس زیادہ تو زیادہ اتنا کر سکتے ہو، ایتا تھوڑیاں پڑھ لیا کرو، ادھر ویکھنا ایتا تھوڑیاں پڑھ لیا کرو، ٹائم تھوڑا لا لیا کرو سونیوں، مگر قرآن پڑھنا ہے وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا، سونیاں ٹھہر کے مزے لے کے مزے دے کے لطف لے کے لطف دے کے پڑھیا کرو قرآن، اللہ قرآن اور صحب قرآن۔ اے میرا آواز ہو گیا جی سبحانک اللہم و بحمدک۔ اچھا جی ہاں کون پہنچے والے؟ حافظ قاری محمد بن یمین عابد صاحب سڑے برخوردار ماشاءاللہ پہنچنا والے نے، تے ایک قاری صاحب نے خود ہی کہہ دیتا کہندے نے لوری سنا دیو، اسی تے سٹیج دے نال چمڑ دے نہیں ہو، او محمد آصف ہے نا جڑا 45 والا 145 تہاڈا ہمسایا جی، اللہ یارو اللہ دے ولی خدا دی قسم ہے تہاڈے مریداں چ شامل نے، دن رات دعاواں کردا او بندہ، تے او کہندا ہے او پتہ نہیں سانو بھول گیا فلاں سن دے وچ جدو آل پاکستان حدیث کانفرنس ہوئی ہے او جی اتنا تانوں ٹائم ملیا او دے چوں تسی انے منٹ تے انے سیکنڈ دا خطاب کیتا، فلاں وقت کیتا، فلاں ڈیٹ نو کیتا، فلاں اسی تے جناب اللہ دی مہربانی نال 15 لاکھ دا مجمع بھی کالا شاہ کاکو ہے جی، اوتھے بھی اسی اللہ دی مہربانی نال ایک سیکنڈ ود نہیں ہون دیتا، اپنے دتے ہوئے ٹائم چوں پہلے آدھا گھنٹہ ٹائم، پھر 20 منٹ رہ گئے، پھر 10 منٹ رہ گئے، 10 جو 5 رہ گئے۔ قاری یاسر بلوچ تے اوپر پہ کہندا یار ایتھے بندہ کرے تے کرے کی ہن 5 منٹاں چ واز پہ ہوندے ہیں جی، اللہ اکبر، تے اسی 5 منٹاں چ واز کر ماریا بلکہ تے اج بڑی دیر بعد کیونکہ ایتھے ہیں جی جمکٹے لگے نے جناب، اج مینوں لوری سنانی بندی ہے کہ جی سنا دیاں،
اچھا جڑے جڑے کہندے نے اج لوری سنانی چاہیے دوویں ہاتھ کھڑے کر کے مینوں دسو تواڈے جو کنے بندے نے لوری سنی؟ اوہ تے سارے ہی نے نہیں میری گڈی چ پورے آنے. میرا پروگرام سی کہ 2 4 5 ہون گے زیادہ میں گڈی چ بٹھا لاں گا تے انہاں نوں جا کے لوری سنا کے لا دیاں گا اتھے جا کے روڈ تے ہیں جی تے بار کے تے سارے ہی نے تے نہیں آندے تے ریل گڈی چ بھی پورے نہیں آنے. اچھا ادھر ویکھنا ذرا اللہ اکبر اللہ اللہ دیندی سی لوری سی ماں جھولا جھلا کے یا ربی اب قیلانا محمد فرما کے جھولا جھلاندی نالے منگدی دعاواں اللہ دے ہی نام لکھ دے میریاں ساواں مانے جوانی لمبی عمر پاکے دیندی سی لوری سی ماں بہنا جھلاون جھولے ویرے نے سج دے بہنا نو ویر کنے پیارے نے لگ دے شیما دا پیار دساں ذرا لوری سنا کے او کیویں یا ربی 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 یا ربی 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 یا ربی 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 یا ربی ربی یا ربی ابقی لنا محمد یا ربی ابقی لنا محمد فرما کے دیندی سی لوری شیما اپنے ویرے نو کلیجے نال لگاندی ہے نال عربی زبان تے جملے بول دیاں نے کہندیاں نے ھذا قلی لم تلدہ امی. عربی جے عربی دنیا جان تو انوکھی پر پڑھے تے صحیح کو پڑھنے والا تے بنے نا یہ ترجمہ سنیا جے کہندیاں نے میرا اے ویر مینوں ہاتا کھلی میرا اے ویر مینوں بڑائی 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 پیارا اے بھاویں نہ مانے جمیا بھاویں نہ مانے جمیا بھاویں نہ مانے جمیا پر تاویں ہمارا اے. ایتھے جملہ مفقود سی استاداں دا لکھیا میرے تک نہیں پہنچ پایا مینوں گنڈے کلان دی عادت جو ہوئی نا میں آپ ہی جوڑ چھڑیا ادھی لوری اگے بلکہ میرے تو اپنے تو جڑ گئی میں کہا کھچتی یہ ڈوری ویرا کدی جھولے وچ پا کے دیندی سی لوری شیما اگے شیما کہندیاں وَلَيْسَ مِن نَسْلٍ أَبِي وَعَمِّي. ہاں جی نسلوں ادا ترجمہ سنیا جے ہڑپے دباسیوں بلا دسنا انصاف ہویا یا نہیں ہویا نسلوں نہ چاچے بابے شک نہ کائی اسی تے تامی جندڑی اے دے نہ لائی لٹ لئی خدائی پیار اے دے نہ لا کے دیتی سی لوری شیما اگے میں لکھیا ہے میں کیا کہندی یہ شیما ہے کسے دا کوئی لفظ نہیں میرے جملے جڑے ہوئے میں کیا کہندی یہ شیما ویرے مل نہیں لب دے جاندے نے بولو اے ہو جیاں ہٹیاں دکاناں تے بکالے سپر سٹور اے وہ جے اج تک بنے ہی نہیں جناب جے تم ملوک دے پیسے نال ویرے لب جان پھر دعا کر دیو اللہ جنہ بہنا کول ویرے نہیں چونے جاگنے ویرے عطا فرما اللہ اللہ سونیا میں کہا کہندی اے شیما ویرے مل نہیں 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 مل نہیں مل نہیں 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 مل نہیں لب دے اے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے دولت خدائی لبی میرا جھولی وچ با کے دیندی سی لوری شیما اگے میں جملے بولے میں آکھیا کہندیاں کیویں اللہ اکبر اللہ اللہ کہندیاں سورج نو مات کردا چہرہ میرے ویر دا کیوں جو سراج منیر والیاں ایسا بڑیاں نے آسمان دا سورج سراج وخا جے اے جڑا سورج امی عائشہ دا شادہ استاد جی میں یاد بار بار ہی آ جاندے نے پہلے بھی زندگی تو بعد انہاں دے جانے تو بعد تے زیادہ ہی یاد آندے نے جی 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 حجی جناب فرماندے کی نے جی جان دے او جان دے باقی گل جان دے جان دے او جان دے باقی گل جان دے اج مینوں نعت حضور دی حضور دی حضور دی سنان دے
جان دے باقی گل جان دے اج مینوں نعت حضور دی سنان دے سورج آسماناں تے ستارے بک جا چھپ جاندے نے سورج آسماناں تے سارے جناب سورج آسماناں تے ستارے چھپ جاندے نے سورج امی عائشہ دا تے سارے مک جاندے نے واہ خطیب ایشیا کمال سورج آسماناں تے تارے چھپ جان کیوں سورج چڑھ جاوے تارے چھپ جاندے نے نا او سورج ایسا ہے جڑا طلوع بھی ہوندا ہے جڑا غروب بھی ہوندا ہے لیکن میری امی عائشہ فرماندیاں نے میرا سورج سراج منیر طلوع تے ہویا ہے مگر غروب ہوئے گا ہی نہیں ایک جملہ ایڈ کر دئیے حافظ محمد یوسف سروڑی دی تقریر اندر او ماں باپ دیاں دعاواں او مرن تک نال نہیں رہندیاں ماں باپ دیاں دعاواں مرن تو بعد قبر وچ بھی نال رہندیاں نے جنت وچ بھی نال رہندیاں نے مرن تک نہیں اگے تک جی ادھر ویکھنا ذرا اس واسطے تے ارزاں لائیاں اے سراج منیر ہے نا جڑا طلوع تے ہویا ہے مگر غروب نہیں ہوئے گا امی عائشہ دا سورج ہے نا سورج ادھر ویکھو نا استاد جی نو کہندے نے استاد جی فلاں چیز سناؤ فلاں چیز سمندری دا شہر ہے استاد جی فرمان لگے اج مینوں کہندے سن فلاں چیز سناؤ میں آکھیا جان دے باقی گل جان دے باقی گل جان دے اج مینوں نعت حضور دی سنان دے جان دے باقی گل جان دے سورج آسماناں تے تارے چھپ جاندے نے سورج امی عائشہ دا تے سارے مک جاندے نے پوچھ امی عائشہ تو نظارے مسکران دے جان دے باقی گل جان دے آج کا پھر میں کیوں نہ آکھاں اللہ اکبر اللہ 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 هذا خلی لن تلد امی ولیس من نسل وعمی اگے گل چلائیے ذرا جی جناب امی عائشہ کہندیاں کی نے ادھر ویکھو کہندیاں کی نے اتنا پیارا انداز اختیار کیتا ہے کہندیاں والضحیٰ میں تھے جملے جوڑے میں کہا والضحیٰ شیمہ دا تخیل بیان کیتا ہے کہندیاں نے والضحیٰ چہرہ بہنو میرا اے ویر جے مینوں عطایا ویرا میرے رب قدیر جے میں تے لکھیا پایاں نے دھما شیما ویرا فرما کے دے دی دلوری شیما اسے وزن تے میں اپنے جذبات دا اظہار کرما کے ماریا میں کہا نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبی محمد لوکو صلی اللہ علیہ وسلم نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبیاں دی لڑی وچوں موتی اخیر جے پایاں نے تھما کاری محمد کہلا کے لائیاں نے چھڑیاں کاری نالے قرآن سنا کے دیندی سلوری شیما ایتھے میں لکھیا ہے اسے وزن تے میں اگے تھوڑی جی بات آکی میں کہ میرے اللہ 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 میرے اللہ یہ جو شیما دی لوری تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی ہاں جی تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی ہن کردائے منتاں کاری عرضاں سنا کے کر لے قبول پھیرا رحمت دا آکھو آمین